بخاری شریف دے اندر 10 مقامات تے میں حدیث وخانا، نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی بھی بیماری متعدی نہیں ہوتی، مسلم شریف وچ موجود ہے، ابن ماجہ وچ موجود ہے، مشکات وچ موجود ہے، بخاری شریف دی جلد 2 دے وچ موجود ہے۔ لا عدوا ان دا مطلب ہے کہ کوئی بھی بیماری رب دی مرضی تو بغیر دوسرے نو لگدی نہیں۔ زمانہ جاہلیت والے دا عقیدہ سی کہ اے بندہ بیمار ہے، اندے کول نہیں بہنا، جے اندے کول بیٹھے تے اینی بیماری مینوں لگ جائے گی۔ اے مشرکین دا عقیدہ سی، کفار دا نظریہ سی، اے کفار دا جہلیت دا وچ رہن والے لوکاں دا عقیدہ سی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو تہاڈا اے عقیدہ غلط اے، سراسر غلط اے، کوئی بھی بیماری رب دی مرضی تو بغیر دوسرے نو لگدی نہیں۔ جب اللہ نہ چاہے تو پھر مجھے بتاؤ یہ عقیدہ کہاں سے آ گیا کہ وہ بیت اللہ ان اول بیت بدیا للناس للذی ببکہ مبارکا وہدا للعالمین۔ یارا جتھے پیر حضرت آدم علیہ السلام دے لگے ہون، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے قدم لگے ہون، حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک لگے ہون، تے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک لگے ہون، جتھے 24 گھنٹے رب دیاں رحمتاں دا نزول ہوندا ہووے، جتھے ملائکہ مقربین رحمتاں والے فرشتے نازل ہوندے ہون، او دسو اونوں بند کرنا اے کتھے لکھیا ہے، کیڑی بخاری وچ لکھیا ہے؟ سبحان اللہ! بڑے بڑے نکمے حکمران آئے، بڑے بڑے ظالم حکمران آئے، فرعون آئے، نمرود آئے، شداد آئے، قارون آئے، مگر انہاں اے کام نہیں کیتا کہ بیت اللہ دا مطاف والا حصہ بند کیتا جائے، بیت اللہ دا طواف بند کیتا جائے۔ یارا اے نبی علیہ السلام نے فرما دیتا لوگو خبردار، ایک بیماری دوجے نو لگ دی نہیں، اسیاں نے کروڑا جراثیما والا آ جائے، لکھا جراثیما والا آ جائے، مگر وہ لبائی کا یا رسول اللہ کہن والا ہوئے۔ دوستو جتنا بھی بیمار ہوئے اُدھے کول جراثیم بیماری لان والا بھی اللہ، بیماری دور کرن والا بھی اللہ، اسی اُدھے کول دوڑا گے نہیں، کران دے دروازے بند نہیں کران گے، بلکہ انہوں سینے نہ سانو لگ سکتی۔ ہمارا تو یہ عقیدہ ہے لوگوں، وہاں کی مدینۃ المنورہ کی مٹی میں شفا، پانی میں شفا، ہوا میں شفا، فضا میں شفا، ارے مدینۃ المنورہ کا ذرہ ذرہ شفا ہے۔ ہمارا تو یہ عقیدہ